پاک پتن دی نگری دا دولہ چشتیاں دا امام حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ کی نعرے لگا دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حضرت بابا گنج شکر لاہور گنج بخش تے او گنج شکر حضرت خواجہ بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے کھولنا ایک مائی آئی تے کہنے لگی میری بیٹی دی صبح شادی ہے تے بابا جی پیسے کوئی نہیں تو کوئی عطا کرو آپ کو اس ویلے پیسے نہیں سر مائی نو فرما لگے مائی جی او مٹی دا ڈیلا پکڑ کے لے ہو مائی مٹی دا ڈیلا لے آئی نا تے حضرت بابا فرید نے اپنی تلی اتے راکے نا تے فرمان دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ شریف پڑھیا تے پھوک ماری نا تے ڈھیلا مائی نو پکڑایا بابے دے ہاتھا چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھا چ گیا تے سونے دا ڈھیلا مائی جدو گھر لے کے گئی تے مائی نو خیال آیا بابے نے مٹی نو کلمہ پڑھ کے پھوک ماری سی تے میں بھی نہ مارا مائی مٹی دا ڈھیلے رکھ کے نا ڈھیر لگا لیا تے مائی کلمہ پڑھ پڑھ ساری رات پھوکا مار دی رہی سویرے اٹھی تے ڈھیلے رہے مائی آکے حضرت بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھے تے کلمہ میں بھی اسے نبی دا پڑھے تے بابا تو کلمہ پڑھ کے پھوک ماری تے زمین تے مٹی تے ڈھیلے نو سونا بنا دیتا میں ساری رات کلمہ پڑھے کوئی ایک ڈھیلا بھی سونے دا نہیں بنیا بابا فرید فرما دینے کلمہ پڑھنا ہوئے تے زبان بھی تے فرید دی چاہی دیئے نا نال مائی نو فرما لگے اسی اللہ دے ولی کو مٹیاں نو سونے بنا نہیں آئے فرما دینے میں سونا بنا کے مٹی نو اصل تے دسنا چاہنا جب مٹی آجے ولی دے قربے چاہتے او سونا بن جان دیئے تے بندیا تمہیں تے مٹی دے بنے ہیں آہا کسی اللہ والے دے بوئے تھے تیرے سارے زنگار کڑ کے تے میلان کڑ کے تے نو سونا بنا دے کدے آتے صحیح کسی اللہ والے دے بوئے تھے ہاتھے چاہت تے دے پھر بیکتے نو سونا بنا دا او یار مٹی 100 سال پہی روے تے وہ مٹی رہن دیئے پر جس دن لگ جنا کمیار دے ہاتھ او پھر کدے پیالہ بنا لیندہ ہے کدے ہانڈی بنا لیندہ ہے کدے ڈے سونے برتن بنا دا ہے پتہ لگیا ہے تے مٹی پر جس دن لگے نا کاریگر دے ہاتھ سونا ادو بندہ ہے تے تمہیں مٹی بندیا پر کدے کسے لگے نا کاریگر دے ہاتھ پھر وہ کسی نے تراش کے کڑی سونی چیز بنا دے لے پر ہاتھ تے کسے ولی دے لگنا ایوینی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے آپ فرما دے نے قلب میرے تے چندرا بجے کنجی سایاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جندرا دلو لگے دل میرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت اللہ محمد چار یار کون کون بولے گا فرید کا نام جو بولے گا ذرا جو فرید سے خیرات لینا چاہتا ہے دونوں ہاتھ فرید کے نام پہ بلند کوئی ہاتھ نیچے نہ رہے فرید کا منگتا بولے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید نعرہ حیدری نعرہ حیدری اب بولو جیوے جیوے چورے والے کے نام پہ اٹھاؤ ہاتھ دونوں ہاتھ سیدھے بلند نانا اٹھائیے ذرا شہنشاہ چورا شریف پیر سید کبیر علی شاہ فخر الصدا سے جو نکال لینا چاہتا ہے دونوں ہاتھ اٹھا کے بولو جیوے جیوے چورے والا جیوے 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 آستانہ علیہ چورا شریف ماشاءاللہ جی ماشاءاللہ بابا فرید دے دو مرید آئے تو انہوں نے عرض کی تھی بابا جی آئے جڑا زمین دا کھلا نا اے اسی تو آڑے نہ لگا دیتا
یہ ڈیرے واسطے لنگر ایدہ مریداں واسطے بابا جی چند دن بعد قبضہ گروپ والے آگے تو آڑے لاہور تے قبضہ گروپ والے نہیں نہ ہوندے بار بڑے ہوندے نہیں یقین کرو کیوں میں عرش بات بٹی یہ پراپڑی دا کم کر دے نو تے بدھیرا پتا ہونا وہ قبضہ گروپ والے آگے تے کہنے لگے بابا جی یہ زمین ساڑی ہے آپ نے فرمایا بھائی مریدہ نے منو تحفہ پیش کیتا ہے نظرانہ تے ہدیہ پیش کیتا ہے انہاں کہا بابا جی اسی تو آڑے نا عدالت چ کیس کرا گے آپ نے فرمایا کرو قاضی دی عدالت چ مقدمہ پیش کیتا گیا بابا جی نے جدو قاضی نے بولا ہے نا عدالت تے قاضی بابا فرید نے پوچھتا ہے بابا یہ زمین کی دی ہے تے بابا جی قرآن پڑھن لگ پہ بولے نہیں سبحان اللہ آپ نے فرمایا قرآن تے کہندہ ان الارض یرثھا عبادی الصالحون اللہ تے کہندہ زمین ولیاں دی ہے انہیں آگیا بابا جی کوئی رجسٹری کوئی کاغذات کوئی انتقال فرمایا میں نے تے مریدہ نے دیتی ہے رجسٹری کاغذ تے کوئی نہیں تے قاضی کہنے لگا بابا زمین پھر تیری تے نہ ہوئی تے بابا فرید فرمان لگے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنیاں آجو زمین کو نہیں پوچھ لینے تو کی دی ہیں بابا کہنے لگا قاضی کہندہ بابا کہتے زمینہ بھی بولی ہیں فرمایا لوگاں دی نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے وقت مقرر ہو گیا نوجوانوں قاضی قبضہ گروپ والیاں نہ لا گیا بابا فرید مریدہ نہ لے گیا کہ پہلی دے پنے دے کھلو گئے قاضی بلوے کے بابا فرید فرما دینا پوچھ زمین کی دی ہیں قاضی زمین بلوے کے کہنے لگا زمین تو کی دی ہیں زمین دے ذرے ذرے چھے آواز آئی او قاضی اکا دے آیا نے آپ لے کھیچنا رہ جائی اے دنیا دی زمین بھی فرید دی ہے اور جنت دی زمین بھی فرید دی اپنے اپنے مرشدہ تصور کر کے بولو سبحان اللہ اجتے میں صرف لفظ ولی دے ایک ترجمے تے گفتگو کر رہے ہیں وارث 18 ترجمے نے لفظ ولی دے کنے 18 تقرینہ باندھی ہیں آج میں 18 مہینے تے گفتگو کرا مشکات شریف دے حاشیے دے اندر مرکات شریف دے اندر 18 ملا علی قاری رحمت اللہ علیہ نے لفظ ولی دے معنی لکھے نے 1.5 درجن میں جے ایک تے گفتگو شروع کی تھی ہے کہ اے وارث ہوندے نے گرامی قادر حضرت بابا فرید ہے نا ایک دن شکر بڑی پسند سی نا بابے اینی پسند ہے اج بھی جڑا بابے نو ملن جاوے بابا نو شکر دا ہی لنگر دے کے بھیجدا ہے اے کسے دے گھر کوئی شکر بھیجے تے او کہندا تو بابے فرید دے دربار تو آئے اوتھے اج بھی جا کے دیکھو ہر پاسے شکر اج میں بابا کاواں والی سرکار ٹر جے نا گجرات تے ہر پاسے کون نظر آوندے نے بابا جی کویاں نال پیار کردے سن کاواں نال کسی آکھے حضور کوئی طوطا پالدا ہے کوئی کبوتر پالدا ہے کوئی مور پالدا ہے کوئی چڑیا پالدا ہے ایک کالا جہا کان ایدے نال بھی کدے کسے پیار کیتا تسی کان پال دیو اج بھی آپ دے مزار تے گجرات چلے جو ہر پاسے کوے نظر آون گے ہر پاسے کوے درباراں تے کبوتر ہوندے نے اوتھے کوے ہوندے نے بابا کاواں والی حضرت بابا کرم دین سرکار کرم الہی سرکار المعروف بابا کاواں والی پوچھا حضور کان کیوں پال دیو انہاں نال کیوں پیار کر دیو آپ نے فرمایا میں سنیا کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے کتابہ چ لکھا ہے ایک کان دی عمر 500 سال بھی ہوندی ہے 1000 سال بھی کوے دی عمر ہوندی ہے ایک کوا جدوں مرد ہے حادثاتی موت مرد ہے طبعی موت کدی کسی نے نہیں ویکھیا ہوے گا مرد ہے یا تے کسی طوفان تے آندھی نہ دیوار نہ ٹکرا کے مر جائے کسی بجلی دی تار نہ لگ کے مر جائے ایکسیڈنٹ نہ مر جائے کوا طبعی موت مرد کوئی نہیں ویکھدا حیات الحیوان دے اندر علامہ دمیری رحمت اللہ علیہ نے بھی لکھیا اور عجائب المخلوقات دے اندر بھی لکھیا کہ کوے دی عمر تقریباً 500 سال ہوندی ہے حضرت بابا کاما والی سرکار نے فرمایا میں سنیا کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے فرمایا میں انہاں نال پیار اس واسطے کرنا میرے بنیرے تے کوے بیٹھے رہن تے ہو سکتا ہے میرے بنیرے تے کسی دن او بھی کان آ کے بیٹھ جاوے جنہیں کملی والے نو ویکھیا ہوئے او بزرگاں دے ہر کام وچ رمز ہوندی ہے
بابا جی شکر نہ پیار کر دے. اج بھی دربار تے ہر پاسے شکر ہے. ایک تاجر جا رہا شکر دا نا بوریاں بھر کے تے منڈی ویچن واسطے. بابا جی نو شکر دی خوشبو آئی تے قریب آ کے فرماندے نے اے بوریاں چ کی ہے. انہوں پتہ سی کہ بابا جی نو شکر بڑی پسند ہے تے میں ہو گیا منڈی لیٹ تے جے میں دسے شکر ہے تے بابا جی نے کہنا کھلاؤ تے میں لیٹ ہو جانا. وہ کہنے لگا بابا جی یہ نمک ہے. کی ہے؟ تھوڑا ہو رولا بولو تو انہوں نظر نہ لگ جائے. یہ کی ہے؟ نمک. تے بابا فرید فرما دینے چلو جی نمک ہی ہوئے گا. انہیں جا کے جدو منڈی بورے کھولے تے سارا ہی نمک. انہیں بھی کہتے لکھاں دا نقصان ہو گیا. دوڑ کے بابا فرید آ کے بوئے دے آپ دے قدم پھڑ لے. عرض کر دے بابا جی معافی دے دیو نمک نہیں شکر سی. بابا فرید ہنس کے فرمان لگے جاؤ جی شکر ہی ہوئے گی. انہیں جا کے منڈی بورے وے کے سارے شکر بن گئے. بابا فرید ایک بیلی نو پتہ لگیا. فرما دینے پڑھائی عجیب بابا ہے. شکر دا نمک بنائی جاندہ ہے نمک دی شکر بنائی. بھائی رب جدو بابے نو اللہ نے وارث جو بنا کے بھیجا ہے جو مرضی بنا دے وے کیونکہ دا وعدہ لہم ما یشاؤن عند ربہم ذالک جزاء المحسنین. اللہ فرماندا اے جو چان اللہ انہوں اوہی دیندہ ہے. کیونکہ اللہ فرماندا جی میں کہنا ہوں تو کری جا پھر جی تو آکھیں گا میں کری جاواں گا. پر پہلے او کر جو میں کہنا. میاں صاحب نے پرچی بھیجی ہے کہ چورہ شریف دا تے علی پور سیدہ دی بھی کوئی گل سنا دیو. تو ہاں سبحان اللہ نہ بھی آکی سنا کہ میں پھر بھی جانی ہے. کیونکہ جو کسی دا عاشق ہوئے گالوں سے دی کردہ. تے میرا تے لنگر مدینہ شریف تو براستہ چورہ شریف آندہ ہے. تے میں تے چورہ شریف دی گل نہ کرا میرا تے گزارہ ہی نہیں ہوندہ بھائی. تو چورہ شریف زمین دی وراثت دی گل ٹوری سی تھی پہلے اے سنا لگی. حضرت بابا جی سرکار بابا جی تاجدار چورہ شریف فقر محمدی دا شہنشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چورہ رحمت اللہ علیہ. آپ کو ہاٹ دے تبلیغی دورے تے گئے تے دریائے اٹک دے کنارے تے گاؤں چ ٹھہرے. نماز اثر دا ویلا آپ دی عادت مبارکہ سی کہ آپ نماز خود نہیں سن پڑھا دے. قافلے چ جڑا عالم دین ہوندا سی انہوں فرما دے سن تسی نماز پڑھاؤ. اس گاؤں دے اندر کوئی مولوی صاحب سن تے او آ کے نا تے بابا جی سرکار نے فرما دے اے تسی کہندے ہو کہ نبی پاک معراج کرن گئے تے عرش الہی تے ٹر گئے. اے نبی پاک کا سامان کیویں پار کر کے گئے سن؟ معراج دے منکر سن مولوی صاحب. بابا جی فرمان لگے مولوی جی نماز دا ویلا نماز پڑھ کے جواب دینے. نوجوانوں اس دن بابا جی فرمان لگے آج نماز میں آپ پڑھاواں گا. مسلح تے کلو کے نا جدو اقامت پڑھی گئی تے بابا جی موڑ کے مولوی صاحب پر بندنے مولوی جی نماز ذرا دھیان پڑھے آجے. نماز ذرا دھیان نال پڑھے آجے. دریائے اٹک سامنے چل رہے دریائے اٹک دے کنارے جڑے ویلے تکبیر تحریمہ پڑھی بابا جی نے قرات کر کے جد رکوع چ گئے. جدو 4 رکعتاں دے بعد بابا جی نے سلام پھیریا نا تے او مولوی صاحب ویکھ کے حیران رہ گئے کہ جدو نماز شروع کیتی سی دریائے اٹک سامنے پہ چلدا سی. جدو نماز دا سلام پھیرے تے دعائے اٹک پیچھے تے اے پار. بابا جی سرکار ہاس کے فرماتے ہیں مولوی جی اے دریائے اٹک تُسا نماز دے ویچ کی میں پار کیتا تو پتہ لگے ایک اندر نہیں. فرمایا بس حضور بھی اے میں پار گئے سر. وارج زمین دینا اچھا بولو موتیاں لی سرکار. تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. لبیک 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 یا رسول اللہ لبیک. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے جے رب دل دیاں اکھیاں دے
کیا نیڑے کیا دور اثر دی نماز دا ویلا تے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ اپنی امی نو کہندے نے اماں جی اجازت ہوئے تے چورا شریف پیراں نو ملواں پیراں کول جایا کرو صوفیاء فرماندے توجہ ہے صوفیاء فرماندے نے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں مل کے ذرا لگاؤ نعرہ محمد کے غلام بن کے نعرہ رسالت یا رسول اللہ ہاتھ چک کے بولو نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت انج بولو جی میں خادم حسین رضوی بولے ہیں ایک باری بولو سارے ذرا لبائک دا ایسا نعرہ لاؤ دیوارہ گواہ ہو جائیں چکو ہاتھوں میں اٹھائیے نانا دو میں ہاتھ چک کے ذرا بلند آواز میں لبائک کی صدا منکر کا سینہ پھٹ جائے مل کے لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک آمین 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 اجازت ہوئے تے پیرانو میلا ماں جی روٹیاں پہ پکاندے سن کہنے لگے شاہ جی روٹی کھا کے جائے جی عرض کی تھی امی جی سفر بڑا دوراڈے تے اجازت دیو تو کدھر رستے چنہ کھا لو ماں اجازت دی تھی تے پیر جماعت علی شاہ صاحب ٹورے چورا شریف چلے گئے علی پور سیدان ضلع ناروبال دے اندر تے ضلع اٹک دے اندر چورا شریف جدو چورا شریف پہنچے چورا شریف دے باہر ایک پانی دا نال ہے اس علاقے دی زبان چنو کسی کہندے چورا شریف تو تقریباً کلومیٹر 1.5 کلومیٹر دور پانی دا نال ہے اجے پیر جماعت علی شاہ صاحب کسی تے پہنچے تھے ادھر حضور بابا جی سرکار تاجدار چورا شریف بھی کسی تے ہی آگئے مرید نے مرشد دی زیارت قدم بوسی کی تھی تے بابا جی فرماتے ہیں جماعت علی پوکھ لگیا عرض کہتے ہیں حضور پوکھ تے بڑی لگی ہے بابا جی بغل چو 2 گرم گرم روٹیاں نکال کے فرمان لگے لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی شاہ فرماتے ہیں میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تدور کوئی نہیں بابا جی گرہ روٹیاں کتھے لے آئے بابا جی فرماتے ہیں جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی تیلہ جی پادا سوچنا گرہ روٹیاں کتھے آ گئیاں فرما چپ کر کے کھائی جاؤ جیڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں آئی جا کے لے انہا واسطے دور تے نیڑے مک جاندے نے جے رب دل دیاں اکھیاں دے وے چانن لاوے نوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دور انہا واسطے زمین اس سمیٹ دیتا جاندے کیونکہ زمین دے وارث نے گرامی قدر حضرات بس آخری گل کرن تے میں اجازت نوجوان کہرین حضور دے وصال پاک دے متعلق کی گل سنا دو تو سی جاگ رہے ہو تو میں سنا دینا جدو نبی پاک نے دنیا تو پردہ فرمایا نا تو صحابہ دے دل دی دنیا اجڑ گئی گرامی قدر حضرات حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی حالت ہو گئی سارا دن مدینہ دے باہر کھڑے رہے شام ویلے گھر آکے روم دینے تے گھر والے پوچھ دینے دن کتھے گزارے تے رو کے فرما دینے مدینہ دے باہر جا کے رستے ویختا رہے ہو رہے کسے راج میرا ماہی واپس آ جائے حضرت بلال حبشی دی حالت ہوگی کہ نکے نکے بچیاں نو پکڑ کے فرما دینے کدھرے میرا ماہی ویکھیا جی حضور دا نام سن کے بچے رون دینے تے بلال رو کے فرما دینے جے کسی نو حضور نظری آئے تے میں نو دسیا جے میں بھی حضور نو ویکھنا حضرت ابو ہریرہ دی حالت ہوگی سارا دن مدینہ دے چوک جو بیٹھے رہتے جیڑا گزر دا انہوں کہندے نے تو حضور نو ویکھیا ہے وہ کہندے میں ویکھیا تے چھوڑ دیندے نے کوئی کہندے نے میں حضور نو نہیں سی ویکھیا تو انہوں بٹھا کے فرماندے نے آ پھر میں تینوں دساں رب نے میرا ماہی کنا سونا بنایا سی
جڑی اونٹنی تے نبی پاک سفر فرماندے سن او دا نام سی غادبا. او 3 دن حضور دی قبر انور کول بیٹھ کے روندی نہیں. حضور نظر ہی نہ آئے تو انہیں مدینے دے کنویں چ چھلانگ مار دیتی تے جان قربان کر دیتی. جڑے گدے ہوتے حضور سواری فرماندے سن او دا نام سی یافور. او گدا 3 دن مدینے دی گلیاں چ پھردا تے حضور نو ڈھونڈدا رہیا. سرکار نظر ہی نہ آئے تو انہیں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی. سوچو پھر نبی دی بیٹی سیدہ زہرا پاک دا کی حال ہویا ہوئے. حضرت سیدہ فاطمہ الزہرا نبی پاک تو 6 مہینے تک زندہ رہی. اور یاد رکھیں حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ دنیا تو وڈیری ہو کے نہیں گئی. آپ نے جب دنیا تو آخرت وال سفر فرمایا اس ویلے آپ دی عمر مبارک 24 یا 25 سال سے این جوانی سے. آپ دی دنیا تو جاواں دی ہور کوئی وجہ نہیں. کوئی وجہ کہ حضور دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہویا. 6 مہینے زندہ رہیاں. دن بھی روندیاں تے رات بھی روندیاں. نہ کچھ کھاواں تے نہ پیواں. مدینے دی عورتاں آ کے کہہ دیا سیدہ یا صبح رویا کرو یا رات رو لیا کرو تواڈے روواں نہ ساڈے کلیجے پھٹ جانے. کدے تھے آرام کریا کرو. فرما دیا آرام کتھوں لے کے آواں جنہاں نو ویکھ کے آرام ملتا سی وہ ماہی ٹر گئے وہ محبوب بھی ٹر گئے. 6 مہینے گزرے تھے. سیدہ دی طبیعت اتنی ناساز ہو گئی. رمضان شریف دا ماہ مکرم آیا. مولا علی فرماتے ہیں 3 رمضان دا دہاڑا تے میں باہروں گھر آیا تے ویکھیا تے سیدہ فاطمہ الزہرا اج 6 مہینے بعد آپ کھانا پیاں پکاندیاں. ویڑ دی صفائی آپ کر رہی ہیں. بچیاں نو غسل آپ کرا رہی ہیں. سرما ڈال رہی ہیں. بچیاں نو تیار کر رہی ہیں. مولا علی فرماتے ہیں فاطمہ اج میں بڑا راضی ہوں تواڈی طبیعت سنبھل گئی. مولا علی نے پکڑ کے دامن تے کمرے چ لے گئی تے فرما دیا نے حضور ذرا بچیاں نو 2 گھڑیاں نانے تے روزے تے بھیجا جو میں 2 ضروری گلاں کرنی. مولا علی فرما لگے پتر حسن تے حسین جاؤ نانے تے روزے تے جاؤ تے رب کولوں ماں لی دعا کر کے آؤ. اللہ تواڈی ماں نو صحت عطا کرے. حسنین کریمین روندے باہر نکل گئے. اچانک سیدہ دی طبیعت ناساز ہو گئی تے مولا علی دی گود وچ سر رکھ لیا. رو کے فرمان لگی مولا علی اج ادھی رات ویلے میری آنکھ لگ گئی. میرے بابا میرے خواب وچ آ گئے. میں اپنے بابا نے جفا مارے عرض کیتی بابا دیا نال انج نہیں کری دو. دن بھی رونی رات بھی رونی. عرض کر دیا نے مولا علی میں بابا نے جفا مارے عرض کیتی بابا یا میرے کول آ جاؤ یا زہرا نو اپنے نال لے جاؤ. نبی کریم نے سینے دے نال لایا. فرمایا زہرا یہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا. تیاری کر لے سارے نبیوں نو لے کے تیری روح نو لینے آیا. سیدہ فرما دیا میری آنکھ کھل گئی. اے سپنے اندر میرا ماہی ملے آؤ تے میں گل وچ پا لیاں باواں. ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر چھڑنا جاواں. ہاتھ جوڑ کے فرما دیا نے مولا علی اج میری آخری رات ہے میں اپنے بابا کل ٹر چلی ہوں. مولا علی فرماتے نے زہرا تیرے نکے نکے بچے نے ایویں دیاں گلاں نہ کری. سیدہ نے ہاتھ جوڑ لے عرض کر دیاں میریاں 4 وصیتاں پوریاں کرے آج. نوجوان جڑے ویلے پہلی وصیت دا ویلا آیا نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیاں زندگی کٹھیاں گزری. علی تو آدھے بچیاں دی ماں کدے خدمت کتائی ہوئی ہوئے اپنی زہرا نو معاف کرے آج. کدے آواز دیتی ہوئے میں عبادت کر دیا سنی نہ ہوئے میں نو معاف کرے آج. رو کے کہن لگیاں علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دیو اپنے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دیو میں نو محمد تھی سمجھ کے معافی دے آجے. مولا علی رو کے فرماؤں لگے زہرا ایویں دیاں گلاں نہ کر میں بڑا راضی ہوں. نوجوان سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لے
عرض کر دیا میرا جنازہ رات نو لے کے جایا جے کوئی میرا جنازہ بھی نہ ویکھے میں پردے دی وارث آواں تیسری وصیت دا ویلا آیا اور لوگ کلے جاؤ پھٹ جاندا ہوئے نبی دی بیٹی نے ہاتھ جوڑے عرض کر دیا میں ٹر چلی آؤ جنہ دیا ماما بچپن چھڑ جاندیاں نے او دیا نکرا جو بیٹھے روندیاں نے پتر دیواران لگ کے روندے نے علی میں ٹر چلی آؤ میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب کلثوم نہ پیار کرے آجے اے دیواران لگ کر رہے میری قبر ضرور تڑپ جائے گی مولا علی فرماؤں لگے زارا او تیری نہیں میری بھی اولاد ہے نوجوان جڑ ملے آخری وصیت دا ویلا آیا سیدہ ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی میں ٹر چلی مینوں بھول نہ جایا جے میری قبر دے آندے جاندے رہا جے مولا علی بھی رو کے ہاتھ جوڑ لے فرمایا تو نبی دی شہزادی ہے نہ فقیر جیا بندہ تیری خدمتہ نہیں کر سکے آؤ زیادہ اپنے بابا نے علی دیا شکیتان عالمی میرا نبی پاک نے سلام کہہ دے بھی سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے امام حسن سے روندے آگے کہہ لگی اماں مجھے جائینا مولا علی نے سینے لگا کے فرمایا اترو روندے کیوں عرض کی تھی بابا نانے پھر رو دیتے جاؤں رساؤں تو سونیاں شکلہ نظر آئیاں انہیں آکھے بجیوں جلدی جاؤں جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں اچھا بجھے تسی کونو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل اسی سارے نبی دواری ماں دی روح نو لینا آؤ دعا پترہ نے ماں دے قدمہ کے اوٹ رکھے سیدہ دی روح برباد کر گئی کہ ماں والے ماں دے کھلیں اسے فریاد لے جاندے پر مویاں ماما وعدے رو رو آپے چپ کر جاندے نبی پاک دے وصال پاک دے بعد 6 مہینے بعد سیدہ زہرا پاک دا بھی انتقال ہو گیا گرامی قدر حضرات اللہ تعالیٰ دی بارگاہ میں دعا کر